دین دے وچ سب تو اگے یہ جد تک یہ سسٹم رہا ہے لوگ پوچھتے کہ پیر دی بیعت کریے. پیران دی بیعت مصیبت کے زمانے شروع ہوئی کہ جدو حاکم بگڑ گیا دین دی فکر چڑھتی ورنہ خلیفۃ المسلمین دے ہوندے کہ بیعت کی کردا وہی پیر ہوندا سی وہی لوگاں دا حاکم ہوندا سارا تو وڈا عالم ہونا انہیں آپ نماز پڑھاؤنی آپ درس دینے انہاں خلیفیاں دے اندر دجے کدوں دوہرا سسٹم تھی دین واسطے حاکم چھڈ کے مولویاں جاؤ تے حکومت لیے ادھر جاؤ وہی حاکم وہی دیندار ہاں اس تو یہ دلیل سمجھی جاتی تھی بھی فلانے نے نماز پڑھائی ہے بھائی اس تو خلیفہ حضرت ابوبکر رضی اللہ عنہ دے بارے چ حوالہ بھی دتا جاتا نا بھی یار وہ خلیفہ ہونے لی اور دلیل کہڑی چاہیے بھی رسول اللہ نے اپنی جگہ مسئلے تے کھڑا کیتا تے ہن تے کہو گا مسئلے تے کی ہے یار بالکل نکمے بندے پرائمری پاس مسئلے کراؤندے ہیں یہ کہڑا ہوتا اس تو کہ ذلیل ہو چکا ورنہ اس میں یہی حال سی بھی نماز پڑھاؤنی تو خلیفے دا تاج ہے یہ جی استحقاق ہے جہاں پتہ لگتا جہاں نماز پڑھا سکتا یہ مسلمانوں دا حکمران نہیں ہو سکتا اس میں نماز ایڈی گئی گزری شاید کوئی نہیں سی سارا تو آلہ شاید سی کہ جہاں خدا دے دربار چاہا نمائندہ ہو سکتا وہ دنیا دے کماں نہیں ہو سکتا نماز جان سی اور تد اللہ دے رسول اللہ علیہ وسلم آخری نشانی دسی جے حکمران بگڑ دے بھی جاننا کچھ حوصلہ کرے ہو چلو سمجھایا بجا جدن انہوں نے نماز چھڑ دیتی نا اس دن انہوں نے سمجھو کافر ہے تلواراں چک لے لا ما کامو فیکم الصلاۃ جب تک وہ خود ہی نماز پڑھ دے تو امت بھی نماز نو قائم رکھ دے اونا چر سمجھو اسلامی حکم ہے نماز ایڈی وڈی کر ہوں تو ممبر بننا صدر بننا یہ بھی کوئی نہیں ضروری نماز پڑھتا کہ نہیں پڑھتا نماز آخری نشانی سی بھی جدن نماز چھڑ دی پھرے کا مسلمان تو اللہ دے رسول علیہ السلام دے اس کارنامے نو ہن آ رہا ربیع الاول سیرت دی کتاباں لو اور ایک سیرت دی کتاب بھی اس زمانے کی تازہ چھپی ہے فوت تے ہو گیا سید ابوالحسن نذیر رحمۃ اللہ علیہ بے شمار رحمتاں اتنے خدا دیاں بہت سرمایہ سی مسلمانوں دا نبی الرحمت لکھ گیا عربی چ نبی الرحمہ لکھی اردو چ ترجمہ ہو گیا نبی رحمت 700-800 صفحے دی جدید طریقے نال انہوں نے انہاں سارے سامنے رکھ کے جو حضور دا اصل نقشہ سی انہوں واضح کیتا اس تو جڑے کتاباں بھیج دے میں انہوں کہوں گا نبی رحمت دے نسخے لیاؤن سارے لوگ انہوں حاصل کرنے کی کوشش کرن اللہ دے رسول دا اصل چہرہ سامنے آوے اور جڑا آپ دا مشن ہے وہ کوئی ساری ہمدردی پیدا ہو جو پیغمبر نے کام کیتا سارے دنوں بھی کوئی رمک اور ذرہ پیدا ہو جائے اللہ جی توفیق دے ورنہ خالی خولی گلاں نہ کچھ نہیں بننا نہ اللہ دے رسول نے مننا عیسیٰ علیہ السلام آندے قیامت دن بہت آن گیا ہے استاد مینوں کہنا میں کوئی نہیں جانتا تانوں نہ تسی میرا کوئی حکم منیا نہ کوئی گل منی کہا استاد سیدی نہیں ہونا کچھ کام کیتے جے اس تو کام کرو سیدی و مولائی نے کچھ نہیں بننا یہ جا فریب جڑا زنہار ازاں قوم نہ باسی کے فریبند شاعر اللہ خبردار ہونا لوگاں چ نہ ہوئی جڑے دھوکھا دیندے یا خدا را بسجود دے اور نبی را بدرود دے اللہ نو سجدہ کر کے مٹھا ٹیکتے لیں اینے نہ ہی بھول جائے کہ رسول نو درود ہی اللہم صلی علیہ کہنے والا تیرا منہ ہے گا تو جدو نبی دی کوئی سنت نہیں منتا کوئی حکم نہیں منتا تینوں یہ داد دین دا کی حق ہے بلے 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 واہ بھائی یا رسول اللہ تسی کمال کیتی یہ جی وہ کہے جڑا انہاں دے کمال نو مندا ہوئے جو کام ہی نہیں تینوں چنگے لگتے تو تے چلدا نہیں اللہ اکبر اقبال غریب آندا چوں بنا میں مصطفیٰ خانم درود سن لو درود شریف پڑھن والے میں تسی سارے کہ جدوں میں مصطفیٰ دے نام تے درود پڑھنا از خجالتا می گرد وجود سر تو پیراں تک جسم شرم نہ پانی ہو جاندا چوں نہ داری از محمد رنگو بو ہاں از درود خود میں آلہ نام ہے وہ جدوں تیرے کوئی خوب بو ہی نہیں نظر آتی جی حضور دی ہے کہ وہ اپنے درود شریف نہ حضور دے پاک نام تو گندیاں کر رہا گندیاں کرنا آکھیا کہ تیرے درود نہ فائدہ کوئی نہیں ہو رہا تو غلط کام کر رہے ہیں از درود خود میں آلہ نام ہے کوئی حق نہیں تینوں کہ رسول اللہ دا نام تو اپنے درود ورد دے پہلا اس سنت نہ محبت کر اس طریقے آ جا دیوانہ ہو جا نماز دے اندر میدان جنگ چ نمازاں انہوں نے پڑھیاں بیماریاں پڑھیاں تو نمازاں نہ آئی نہیں تو اللہ توفیق دے جو کچھ ہویا اللہ تعالیٰ انہوں لوگوں نے توفیق دے کہ اپنا کام پورا کر سکن وعدے نبھا سکن چلو امتحان پھنس گیا اللہ ان کی مدد کرے سانوں بھی انہوں کی پوچھتے ہونا چاہیے لتاں نہیں کھچنیاں چاہیے چارہ کرنا چاہیے بھی تھوڑا بہت رستہ کوئی نکلیا شاید کوئی دن اچھے آ جان وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالیٰ علی عبداللہ ورسولہ خاتم النبیین سیدنا مولانا محمد